حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے 12 سال خلافت کی تھی ہے، 12 دفعہ انہاں دی زندگی چ دن آیا ہے، ایک وارم ہی انہاں منایا ہوئے تے مینوں دس حضرت علی رضی اللہ عنہ نے 5 سال خلافت کی تھی ہے، 5 دفعہ انہاں دی زندگی دے اندر یہ دن آیا ہے، اور نہ ایک وار بھی ولادت رسول ملایا ہوئے تے مینوں دس حضرت حسن رضی اللہ تعالی عنہ 6 مہینے خلافت کی تھی ہے، ایک دفعہ انہاں دی زندگی اور نہ دی خلافت دے اندر اے دن آیا ہے اور نہ منایا ہوئے تے مینوں دس حضرت حسین رضی اللہ تعالی عنہ تقریباً 60 سال دے جناب عرش عشرے دے اندر جا کے 60 ہجری دے عشرے دے اندر جا کے دنیا تو جاندے نے، اینے سال زندگی گزاری ہے، ایک وار بھی میرے نبی دا میلاد منایا ہوئے تے مینوں دس آگے لے چلنا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ آئے اپنی زندگی دے اندر ایک وار بھی میرے نبی دی ولادت منائی ہوئے تے مینوں دس امام شافعی رحمت اللہ علیہ آئے ایک وار بھی اپنی زندگی چ ولادت رسول منائی ہوئے تے مینوں دس اور حضرت امام مالک میرے نبی دی مسجد دے اندر بہ کے مسجد نبوی دے اندر حدیث دا درس دین والے اور نبی زندگی بسر کی تھی ایک وار میلاد نبی منایا ہوئے تے مینوں دس حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ آئے ایک وار بھی میلاد النبی منایا ہوئے تے مینوں دس پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ آئے ایک وار بھی میلاد النبی منایا ہوئے تے مینوں دس اور اس صحابہ دا دور گزریا کسے صحابی منایا ہوئے تے دس تابعین دا دور گزریا کسے تابعی منایا ہوئے تے مینوں دس تبا تابعیاں دا دور گزریا کسے تبا تابعی منایا ہوئے تے مینوں دس اور جیڑا کم نہ خود میرے پیغمبر نے کیتا نہ ابو بکر نے کیتا نہ عمر فاروق نے کیتا نہ عثمان غنی نے کیتا نہ علی المرتضی نے کیتا نہ حضرت حسن نے کیتا نہ حسین نے کیتا نہ طلحہ و زبیر نے کیتا نہ سعد و سعید نے کیتا نہ بے لک صحابہ نے کیتا نہ تابعیاں کیتا نہ تبع تابعیاں کیتا نہ جمع امامہ کیتا نہ پیر عبد القادر جیلانی کیتا اور دس تو اے عمل کیڑی سنت تو لے کے آئے ایک کہرے نبی دا طریقہ تو اپنایا ہے جدی میلاد منانا ہے انہاں آپ تے منایا نہیں، جیڑے جانا نچھاور کرنے والے سن انہاں بھی منایا نہیں، اور جیڑے امامہ تے تو مسلک بنائی پھرنے انہاں امامہ بھی نہیں منایا، جس پیر نو تو اور کی بنائی پھرنے عبد القادر جیلانی انہاں بھی منایا نہیں، تیرے کل اے دین کتھوں آیا ہے؟ کیوں جی دین تے نہ راونا لی آیا ہے نا، میرے نبی تو بعد صحابہ دے ذریعے آیا ہے، تابعین دے ذریعے آیا ہے، تبع تابعین دے ذریعے آیا ہے، ائمہ دین دے ذریعے آیا ہے، فقہاء دے ذریعے آیا ہے، محدثین دے ذریعے آیا ہے، وہ دین تے نہ راما دے تیرے پہنچیا نا، جنہ دے ذریعے تیرے تک دین پہنچے انہاں تے کدی میلاد النبی منائی نہیں، تے جدی منانا اس ذات نے کدی اپنی بھی منائی